مشہور دنیا دے دربارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربارے ہے وہ دربار نے گئے لوگوں ہے وہ دربار نے گئے لوگوں جل گئے سادات کمارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربارے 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 ماں گئی دربار صحابیت دی گئی دربار شرابیت ماں گئی دربار صحابیت دی گئی دربار شرابیت ماں جلدی واپس کر آئی ماں جلدی واپس کر آئی دیوال قید گزارے تاریخ دے وچ مشہور
دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ماں گئی دربار صحابیہ دے دی گئی دربار شرابیہ دے ماں گئی دربار صحابیہ دے دی گئی دربار شرابیہ دے ماں جلدی واپس گھر آئی ماں جلدی واپس گھر آئی دیوال آئی قید گزارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ایک جی ہے پاک محمد دی تجھ پاک علی دی جائی ہے ایک جی ہے پاک محمد دی تجھ پاک علی دی جائی تجھ جی مظلوم حسین دی تجھ جی مظلوم حسین دی جنہیں زخمی رخسارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ایک دی ہے پاک محمد دی تجھ پاک علی دی جائی ہے ایک دی ہے پاک محمد دی تجھ پاک علی دی جائی ہے تجھ دی مظلوم حسین دی ہے تجھ دی مظلوم حسین دی ہے جنہیں زخمی رخسارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ماں دی بیٹی ہے تے گھنٹے دیدی بیٹی ہے 2 گھنٹے ماں دی بیٹی ہے تے گھنٹے دیدی بیٹی ہے 2 گھنٹے ایک پیشیدہ سلمان گواہ ایک پیشیدہ سلمان گواہ ایک پیشیدہ مختار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ماں دی بیٹی ہے 3 گھنٹے دیدی بیٹی ہے 2 گھنٹے ماں دی بیٹی ہے 3 گھنٹے دیدی بیٹی ہے 2 گھنٹے ایک پیشیدہ سلمان گواہ ایک پیشیدہ سلمان گواہ تجھ پیشیدہ مختار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار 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 ماں گئی دربار صحابیہ دے دی گئی دربار شرابیہ دے ماں گئی دربار صحابیہ دے دی گئی دربار شرابیہ دے ماں جلدی واپس گھر
دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ایک دی ہے پاک محمد دی تجھ پاک علی دی جائی ہے ایک دی ہے پاک محمد دی تجھ پاک علی دی جائی ہے تجھ دی مظلوم حسین دیے تجھ دی مظلوم حسین دیے جندے ہڑ زخمی رخسارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار اے وہ دربار نے ہے لوگو اے وہ دربار نے ہے لوگو جڑے گئے سادات تمہارے تاریخ دے وچ مشہور دنیا دے دربار تاریخ دے وچ مشہور دنیا دے دربار ماتی بیشی ہے 6 گھنٹے دیدی بیشی ہے 9 گھنٹے ماتی بیشی ہے 6 گھنٹے دیدی بیشی ہے 9 گھنٹے ایک پیشیدہ سلمان گواہ ایک پیشیدہ سلمان گواہ تجھ پیشیدہ مختار